التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک علی حجت ابن الحسن. صلواتک علی والا آبائی فی حضی ساعت وفی کل ساعت سات لیل والنہار ولیاں وحفظاں وقائداں وناصراں ودلیلاں وینا ارکتاں وتمت فیہا طویل. یا رب محمد و آل محمد. رب صلی علی محمد و آل محمد صلوات. بسم اللہ شالا وسو پہ تھوڑا جہاں آواز لیوا ہے تھوڑا آواز لیوا ہے بری کر. میں عبادت تو ناستی ہیں تو آکھی ہے جنہ واسطے رب صلوات بڑھائی ہے کوشش کرو اچھی صلوات پڑھو. آباد و شاد رہو. ایک دفعہ پھر زحمت رہنا سلواتی میں سونی پڑھو جی میں اللہ نے آل محمد کو سونا بنائے. صلی اللہ آباد و شاد رہو. اللہ مولا میرے بڑے بھائی رانا فضل عباس دا فضل حسین دا فرش دا بچھایا سارے ذاکرین دا ٹرایا اساں حکیران دے ٹوٹے پوٹے الفاظ بابا فیاض سائیں دی نوکری ڈیوٹی اپنی باہر گاہ وچ عبادت شمار فرما. بسم اللہ پڑھو الہی آمین. سادات دا کم ہی دعا دا سادات دا حق ہی دعا دا دعا مل گئی. رانا صاحب دی اپنی ڈیوٹی آئی میری اپنی ڈیوٹی ہے پہنچنا پڑھنا تواڈی اپنی ڈیوٹی ہے جی سر انجام پہ دیندے ہو ساؤنڈ والا ساؤنڈ بھی چلے دے لائیو مجلس میں چلتی ہے. میں جو 45 منٹ گال کر کے تو وقت روبئی پڑھنا پتہ تھا ہر کہیں کوئی پڑھنی تو روبئی اس بعد قصیدہ. اگر تواڈے ذہن دی پرواز میرے لفظوں دے نال نال ہووے دل دے اپنا ٹائم ہی بچاواں تواڈا ٹائم ہی بچاواں تے میں ڈائریکٹ روبئی پڑھنا چاہنا. جڑا بولن ہے وہ بندہ بولے جی بسم اللہ کراں جڑا دیکھنا ہے دیکھے ذاکر حسین کو جی بسم اللہ ایک مل کے صلوات بابا سے بلند پڑھو. بسم اللہ آباد وطن دی ہے تو چسپ ہوندی ہے صبح میں چاہے بھرا سجاد دے کول بھی ہاں اعلان بھی یاد آ گئے میں صبح تو موجود ہاں. تیرانے صاحب آ کے پچھلے سال ہی جلدی کیتی ہے وہ تو پچھلے سال میں کہ پڑھنا تو ہی ویسا ہوں دے 10-15 منٹ انہیں کہ اج میری مرضی چل سی. میں کہ ٹھیک ہے بہ گئی ہیں جی میں اج مہربانی کیتی ہوئے بئی فجر فجر نہ تے بئی فجر میرے بھرا سجاد سن دے کول ملک پاکستان دے سونے مدہ حسن میں کہنے کہ نہ کھڑا چاہواں تے بس اتنا ہی سنو
اتھے کافی بندے جڑے ہاتھ بدھ کے سنن دے عادی ہیں، میں اتھا آدھا رہا نظیم بھائی، میں اتھا آدھا رہا ہکڑے ہاتھ کھلے دے نہیں تو سب اللہ چا بدھن تے ہن جڑے ہاتھ کھول کے سنن دے عادی ہے، دیکھیں میرے پاس زبان جانے نجف دوالی جانے، میں پیادہ این ذکر چان شریک ہون دن جڑے ذکر چان، مہربانی بابا جڑے ذکر چان شریک ہون دن اور این در تو منگ دے بھیک ہون دن، وعدے تو اپنی نیت صفا چا کر ایتھا لولہ لنگڑے ٹھیک ہون دن، آہا آہا، یا مہربانی ایک دفعہ پھر گزارش کرے سا تو آکو تھوڑا آواز لو بریک کرو جی، بسم اللہ کرا سی شالا وسو پہ اتھوں قصیدہ شروع، ارشاد سی دعا کرے بیٹھے کریم کر کے کمال سن دے، بہت مہربانی بہت مہربانی، کریم کر کے کمال سن دے، بابا جی جواب دین دے سوال ہی سن دے، زمانے کو چیلنج ہے زوار تو تا زبان رکھ دی حسین گنگے دی گال ہی سن دے، جیندہ ہاتھ رے بولے حیدری تھوڑے بچڑے جیون، یہ دعا نہیں طبیعت کیا ہے، مہربانی مہربانی مہربانی، بسم اللہ بے شک بے شک، نیٹ گواہ جی نیٹ یوز کریں جو بھائی زوار سن عربی پہ آدھے میں منے نا، جے رہتے جے رہتے تقریباً سات اٹھ رات ہی، لیکن نیت صاف ہے آل محمد دے دربار وچ پننے تے دعا ہی ہونی نا، تھوڑے تو دعا جا کریں دے ہو اثر سفر ہو ویندن سونیا ڈیوٹیاں ہو ویندن، بابا مفتی صاحب فیاض صحیح باقی شبیر دے جتنا مداح بیٹھن، میں تواڈی موجودگی وچ ربائی پڑھنی ہے، میں ترائے چار شوبان کو ٹھیک ہے نا، تے دل آ جائے سونے پہ سن دے میرا علاقہ، اتھوں میں ابتدا کراں تے میں ڈائریکٹ قصیدہ سناواں جی، بسم اللہ کرا، شیعہ ہے تو شیعہ رہے، سنی ہے تو سنی رہے، میں کسے نال گل نہیں کرنا چاہندا، جملہ بابا مفتی صاحب دے تے خود موجود ہیں، انہاں تو پہلے انہاں دا سینئر شاگردی پڑھ گئے، تے میں پیادا اساں جیڑا گھر تے علم لئی کھڑے ہیں، کیا بات ہے کیا بات ہے، محمد طالب حسین ہر علاقے دی ایک شے مشہور ہوندی ہے جی، شجاع آباد دی تیل شکری مشہور ہے، سندھ اجرک جہنگ دا لاچا میرے علاقے دی ایک شے مشہور ہے، سنن تے کٹھے بولیں نہ سنن تے سارے چپ کر رہے ہیں، اے سارا قبضہ دا مضمون ہے، توجہ میرے پاسے کریں، میں پیادہ اساں جیڑا گھر تے جتنا ہٹھلدا ونجے اتنا بلندا ونجے، دیکھے میرے پاسے میں ذہن وچ رکھیندا، جتنا رات میں کوئی شریف رجبی تے مجمع ملے میں ایویں سمجھ سا اتنا مجمع ہے وقت تیدا بولن جانے تے حسین جانے، میں پیادہ اساں جیڑا گھر تے علم لئی کھڑے ہیں، علی دی بقا دی قلم لئی کھڑے ہیں، اے کو خالی کاٹھی تے کپڑا نہ سمجھی، اے ملان دے سینے تے بم لئی کھڑے ہیں، جینا ہاتھ رے فقط بولے ہے داری جی، بسم اللہ، میرے عزت نبی رکھا ہے بانی ہے مجلس آکھا ہے کوئی تر چھڑا لے بیٹھے ہوں دل جی، بسم اللہ بابا، اچھا جی بسم اللہ بابا، گامن خان دے ولا پڑھ زاکرین زیادہ ٹائم تھوڑا، ملک پاکستان دے شعبہ زاکر میرے بعد ممبر تے موجود پچھا ڈیرے تے موجود، میں توڑا حکم پورا عمر سمجھ کے بیا کریں نا، وقت انج سنو، حق دی راہ تو چکیا راس ہیں، حق دی راہ تو چکیا راس ہیں اور بغض علی وچ بکھا راس ہیں، منت کر کے پیادہ گھر تے علم عباس دلاجا ساری زندگی سکھا راس ہیں، یا علی آز ہر مسلک دا بندہ آدھے میں جنت ویسا، اگر بھیرا قصیدہ شروع، بابا اسا جنت ویسا، نمازاں پڑھ دے پہیں تو جنت ویسا، روزے پہ رکھیں تو جنت دی خاطر، رانہ سے مجلس کروائیے جنت دی خاطر جی، کوئی تراوی پہ پڑھ دے تو جنت دی خاطر، کوئی پوری زندگی سفر پہ گزریں میں تنز نہیں کھڑا کریں دا تو جنت دی خاطر، میری التماس ہے مسلمان تے اتھوں قصیدہ شروع، اے مسلمان جنت دے وچ کیویں ویسے،
بابر یاد حسین یہ ربائی نہیں یہ بجھارت ہے، یہ ربائی اور ربائی ہے، جتھے یاد آوے دعا نکل دی ہے۔ کمر بھرا میں پیادہ مسلمان جنت دے وچ کیویں ویسیں، چلو توں دساں ہاں بھلا جیویں ویسیں، اوے جیندی پاک مجلس دے وچ توں نہیں آندا ولا اون دی جنت دے وچ کیویں ویسیں۔ ہن اجازت تے دساں جنت کائے وجنا کائے نہیں وجنا، اجازت تے پڑھیے قصیدہ ایک مل کے شبیر دے نوکرن دی امت تے اوچی صلوات پڑھو۔ سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، آواز والے پاسے توجہ نہیں کرنی بہت تھکے سن رہے، سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، نہ نہ وجنا ہی نہیں، ان دا میرٹ بندا ہی نہیں، قرآن چا چوا نہیں وجنا، نہیں وجنا، فیاض بھائی سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت نہیں وجنا، سن لو سجنت، بابا شیخ حسین مدرسہ جنت نہیں وجنا، سن لو مہربانی، سن لو سجنت نہیں وجنا، ناراض بطول اس جنت لے، کیا بات، بڑی زندگی ہو، بہت مہربانی بابا، بہت مہربانی، شال وسو پایا عمل چنگا ہووے، ادا چنگی ہووے، شرم چنگا ہووے، حیا چنگی ہووے، او میرے علاقے والےو ضرورت دلیل ثبوتاں دی کوئی نہیں، ایلی چنگا لگتا ہے جے ماں چنگی، ربائی تو میں وہاں پڑھیے جتنا ہی پڑھتا ہے داد ہی ملتی ہے، نیاز ہی ملتی ہے، ہوں اتنا جڑے بندے کو داد ہے جی میں مہانگا ہاں، کوئی امام بارگاہ تو بار بار ون کے میری تعریف کیا کر رہے ہیں، تعریف ہے تو محمد والے محمد کی وجہ تو ہے، دیکھے میرے پاس ایک کون جنت میں سی، بابا امیر حیدر سنگھ دعا چکر آئے تھوڑی زندگی ہوے، میں تو تیرے دست بستا مرید آنا، پورے ملک دے سادات تو دعا پنیا دعا پنیا، اس مسئلے تے تے میں پیادا جیڑا جیڑا دعوے دارے میرا نال نبی دے پیارے، چند نثارے پر حیدر کو انکارے، بھو جیڈا بھو جیڈا بھو جیڈا بھو جیڈا بھو جیڈا، صاحب کمال ہے ان دی بخشش بالکل محال ہے، بھو سلطان نبی دے نال ہے اس جنت، ہوئے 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 ہوئے، بہت مہربانی بہت مہربانی، چلو جی بسم اللہ کرام، پہلی نیاز آئی تو میرے اہل سنت جماعت دے پھر ہاتھ آئی، مولا جس کے زیادہ اضافہ فرماوے، جی بسم اللہ کرام، کہ جائیں حق تے چرچا نہیں کیتا، این گال تے پرچا نہیں کیتا، او کو رزق جہنم گھن ویسی، جائیں شبیر تے خرچا نہیں کیتا، مہربان اس ذکر تو جیڑا ٹوک دے یعنی نا
ਗਾਲੀ ਤੋਂ ਜਿਕਰ ਤੁਜਿਹੜਾ ਟੋਕਦਾ ਏ ਨਾਮੀ ਅਲੀ ਤੂੰ ਰੋਕਦਾ ਏ ਜਿਹੜਾ ਨਜਫ ਦਸ਼ਾਨ ਫੋਕਦਾ ਏ ਉਸ ਜੰਨਤ زندگی ہوئے تھوڑی آبا تو شاد رہو بہت زیادہ پڑھ گیا جی بسم اللہ بہت زیادہ پڑھ گیا اجازت ہوئے چند منٹ تو سانس رل کے اس بی بی کو پرچاؤں چاہ سردار گامن خان جی ٹر گئے حسین جی بھرا بھائی زوار حسین بی بی زینب عالیہ جیسی بھین کھڑی پوچھ دی آئی اگر تو سمجھے بھرا کمار گھدا ہوئے تو میں رو گھنا میں صدقے تھی وہاں میں رو گھنا بھینی دے بھرائے بیٹھے پتہ نہیں کتنا بھینی انجڑیاں بھراواں دیاں بھینی آئیاں بیٹھیاں عجیب تے نفیس رشتہ ہے بھین تے بھرا دا درجات بلند ہوئے بابا نبی بخش جویا صاحب خوشاب والے وہ پڑھتے ہوں ہم کہ جدہ ٹرے نہ کہیں بھین دا بھرا سیانے بندے ویندن اطلاع دے ون پتہ انج نہیں آدے جو تیرا بھرا ٹر گئے سیانے بندے کنڈا کھڑکا کیا دن بھرا سڑیں دائی اللہ تعالی وہ قبول فرماوے میں صدقے تھی وہاں ویسے ہی ذاکری تے اباحل دا جوڑ نہیں بندا مصائب تے اباحل دا جوڑ تو ویسے ہی نہیں بندا میں صدقے تھی وہاں تے مستورات دے ٹولے دے وچ نہ بھین پئی آندی ہوے کڈا پئی آندی ہوے جڈا اطلاع ملے وطن والے پردیسن بھین کو پتہ لگے نہ دور دی پرنی ہوئی بھین کو پتہ لگے سجاد حسین کے تیرا بھیرا دنیا تو ٹر گئے پردہ کر گئے سر تے دوپٹہ نہیں سنبھل دی ایون بابا پیریں جتی نہیں سنبھل دی اولاد چاوڑی بول رہی ہے میں صدقے تھی وہاں ابال ہی تیاری کرے نے ہوئے حقل مار کے ڈوئے ہاتھ ہوا اج بلند کر کے آدھی ابال ہی تیاری نہ کریں بھین دا پندھ لمبا آئی تے جڑا بھے سامنے آ ونجے نا عربی صاحب دسنا تے پوچھنا نہیں پوندا بھرا دی بھین دی ٹور تو پتہ لگ دے جو ایندی بھین پیان دی ہے آدم نبی تو لا کے دم تک زمانے تے نگاہ ما میں صدقے تھی وا جنا بھین قریب آوے نا جنازے دے میت دے میں صدقے تھی وا اون دی انتظار کریں جے کریں جے ڈاکٹر صاحب کی بلا اگر میت چاہے نہیں چاہ میت پہنچ ونجے قبرستان تے ول بچہ دوڑ کے آ کے آکھے جو بہن آ گئی اس میت رکھے نہ چاہ ادن ہٹ ونجو غریب دی بہن آ گئی ہے میں دا کیڑا جرم علی دی دی دا میں صدقے تھی وا کیڑا جرم علی دی دی دا پوچھ دی کھڑی ہے میں بھرا کراونا ہے میں کوئی اجازت دیو کمینہ دے میرے کول ٹائم ہی کوئی نہیں جی بسم اللہ کراں جی بسم اللہ کراں چند اکھی رہ گئیاں جن دا مصحب آل محمد نال جڑی اشبار نہیں ہویا میں صدقے تھی وہاں پوچھے اس میں بھرا کراونا ہے فضل بھرا تری جی دفعہ تری سین نے نا پوچھے میرا عبرت نال ماری تے کو خبر نہیں ہے وہ حسین ہے جے کو میرا نانا مونے تے بہا کے مدینے دی ہر گلی اچ رسیندا بولنا وجائے میری دھی دا پوتر واہ بھائی واہ واہ بھائی واہ سونے جوڑایو میرا ایو حسین ہے میں صدقے تھی وہاں جڑا تریجے دفعہ کھسنا میں رونے عربی صاحب استاد بزرگوار دے لفظن کمینے نے قلم چاہی قلم چاہ کے تلے دستخط کیتے ونجو علی دی دھی کو آکھو کل ہی نہ آوے ساریاں بیبیاں کٹھیاں آؤ ہک ہک وین کریں دیا ونجو
علی اکبر دی شادی دے زیور پیندیاں ونجو اللہ جانے چند بندے کڑے خیال ہے جو بڑے سنن دے گھراں دے خیال ہو سنی نا میں انہاں دا ذکر مصائب کھڑا پڑدا جنہاں دے جندرے لگے تے کنجیاں نہ لدھیاں تیرے جائیں دے پردے آوین علی دی دھی کو پتا تھا نا ایک وین دی اجازت ملی ہے قرآن دی قسم ہے بھائی سجاد حسین تھڈو روئے ہاتھ سر تے رکھی آئیے روندی بھی آئیے رو کے آ دیا وہ عبرت دا کٹھا بھین دا سلام ہوئی یار پڑھنے والا پڑھ چھوڑے دے سننے والا سن چھوڑے دے بابا مفتی صاحب بزرگ ذاکران تو سنے یا متقدمین ذاکرین پردے ہوندے ہیں جڑے کپرے چو کے تے جنت وچ آرام پے کرے نا اگر تواڈی اجازت ہوئے تو میں دساں علی دی دھی بھیرا حسین کو ملن آئیے تائی کیڑے رنگ نال ہے بابا آئی رسیاں باگے ہاو ملن بھیرا کو یسرب دی ماتم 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 جازے بہن دہر تھنی جی بسم اللہ واہ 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 بسم اللہ کلا جی بسم اللہ کمبر بہرا یو وین میں پچھلے سال پڑھے 12 محرم آئی کوٹ مچھن دی سرزمین آئی ایک بڑھڑا ماتمی ماتم کر کے آدھے ذاکر شبیر دا آج دے بعد وین جتھاں پڑھے انج نہ پڑھیا کر سادہ تو معافی منگے انج نہ پڑھیا کر میں کہ کیویں پڑھا بڑھڑا ماتمی ماتم کر گیا دا آج دے بعد انج پڑھیا کر آئی بدر مرا گیا ہوا ملن بھیرا گو جدہ یسرے بدی اے حقے واہ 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 وہ میری شام دی مسافر زین نوکرا جی بسم اللہ میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا ہے بھائی جان جڑی پتر مرا کے بلا دی لاش سے آئیے اللہ جان کیو جی امن دار سی بات پڑھ بابا آئی پتر مرا کے سرب دی شہدہ بہرو بابا دیر تنی حیر جیڑا بندہ جا تکنے رننا بی بی ایک گل پوچھی ہے مرشن شہ پھرا دے تیسا موت جماری آکین ونجرے میں کچھ آسے جا اللہ مال الحمدللہ میں نو کراں میں نو کراں سہی جی بسم اللہ کراں جی بابا جی سیاد نو کراں بی بی پوچھے وے ہر کوئی تئی اپنے نہیں بھا کے سمجھی ہے کوئی میں کون دسیا شام والے لوگاں نال کیویں بولی لے اجازت نہیں دے اچھا میں نو کراں ایک دفعہ تے بڑا بابا تے اسا موت جما اللہ تری عزاداری عبادت شمار فرماوے جہاں کوئی دس دی آئی مزدور ڈرانے بہت زیادہ پڑ گیا بس اتنے ممبر دے وہاں اپنے قبلہ کو آکھڑی ہے بھیرا دی لاش سے جنہ دی ہائے نہیں نکلی نہ انہ دی توجہ نہ ہائی لفظ تا میں بہت وڈا آکھا ہے آکھڑی ہے بھیرا دی لاش سے آدھی ہے بول میں مدینے آلی زینب کوئی آواز نہیں آیا بابا منظور حسین خان وڈا اوکھا ویلا ہوں دے میں صدقے تھی وہاں کوئی آواز نہیں آیا بی بی آدھی کوئی تبولے آ بانی مجلس اللہ پڑی وجہ قبول فرماوے کوئی آواز نہیں آیا بی بی آدھی کیوں نوی لیندا یہ لفظن مرحوم بھٹی صاحب دے سلطان بھٹی صاحب وہ پڑھ دے ہوں دین آواز آئیے شہید کربلا میں رس گیا بی بی آدھی ہوں ویلے رٹھائے جڑے ویلے میرے منہ منہ لے ٹر گئے واہ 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 واہ
جی بھی سنے میرا علاقہ ہے نا، میں کوئل میں لفظاں دے خریدار بیٹھے ہو اس ویلے رٹھا ہے جڑے ویلے منا والے ٹر گئے۔ اچھا دستا صحیح رٹھا کیوں ہے؟ سیدا دے میں جو کلہو کا کٹا نانا رسول مل گئے، واہ واہ اما بتول مل گئی ہے، پھر آسانی مل گئے، میں تیرا رستہ دے دریا تو کیوں نہیں آئی؟ او میری عزت علی ماما بھیڑی تے سہنی، اس وین تے مردیں چو کوئی نہ روے تے نہ روے، تو سا ضرور مکان دی وے، تو آدھی چادر بچینے بچینے آپ دشمن دے شہر ون ستیے، صدقے دیوا بی بی آدھی میری مجبوری بن گئی ہے، سیادہ دے کیڑی مجبوری بن گئی ہے، رہ رہ کے علی دی دی کھڑی آدھی ہے، او ناراض نہ پڑھا چا بابا پڑھا چا آندی پیو سنگرا تیرے گاد لا دو میں پوچھ گئی نہیں ملیا وکھا یا حسین یا حسین یا حسین میں نوکرا میں نوکرا اللہ تکی دی زندگی دراز فرماوی تیرا نوکر لکھ لکھ وار واہ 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 جی بسم اللہ کرا جڑے نیوے بیٹھ رہے کوئی بہت جو سوچا وہ یری پھر آج قاتل تو کبھی پوچھ دیا ہوئے جی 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 بسم اللہ ایک دم مت بڑھ بابا میں کہیں دا پترا سید آدھا میرے ہتھے مدھے میں ریکھ جا کہیں دا پترا کہیں دا پھرا کہیں دا نو کرا اپنے زاکرین پھرا وہاں تو معافی منگے اے وین نفر سا مخدومہ نراض ہو سی بی بی آدھی اٹھاوی رجب دے ٹوڑے آسے وے ہر منزل دیا دیا وے میرے غازی تے پابندیا نالا قبول ہے قبول ہے قبول ہے مجلسا میرے قاضی تے پابندیاں نہ لہا میں کو وڈے مانے نہیں قاضی تے سیادہ دے جسے تہا قاضی دے بعد کیا ہویا رو رو کے علی دی دی کھڑیا دیئے عباس نا میں پڑھ دیا دا میں تو تنزیہ پوچھے یا حسین